علامہ اقبال آندے نے اب کس کو ہوگا وطن میں میرا انتظار، میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار، مرکت پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا، ماں دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا، ماں تہجد دیاں دعاواں چ کون یاد کرے گا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا کما ربیانی صغیرا۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میں اپنی ماواں بہناں بیٹیاں کی گزارش کراں گا کہ خاموشی اختیار کرو، تھوڑیاں گلاں دی آواز ادھر میرے تک آ رہی ہے، مہربانی پہلے میری سن لو، پھر بعد انشاءاللہ تھوڑی یہی سنا گے۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اور فیصلہ کر لیا ہے تیرے رب نے، حکم دے دیتا ہے تیرے رب نے، اللہ تعبدو کہ تو عبادت کر، الا ایاہ مگر خاص میری، وبالوالدین احسانا تے بوڑھے والدین نہ احسان کرنا ہے۔ دو لفظ نے، ایک لفظ عدل، ایک احسان۔ عدل دا معنی ہوتا ہے انصاف کرنا، کہ جو میں اس بھائی نہ کیتا ہے اس طرح میں دوسرے بھائی نہ بھی بن و عن اوویں کراں، انہوں عدل کیا جاتا ہے انصاف۔ احسان دا معنی ہے کہ بندہ اپنی توقع تو، ہمت تو، طاقت تو ود کے اگلے بندے نہ نیکی کرے، انہوں احسان کیا جاتا ہے۔ ہن اس احسان دے 5 شکاں نے جڑیاں اللہ نے اس مقام تے بیان کی ہیں۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا، ذرا غور کریا جی، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، جدوں تک بچہ جوان نہیں ہوندا ادوں تک امتحان ماں باپ دا ہوندا ہے، تے جدوں بچہ جوان ہو جاندا ہے، ماں باپ بڈھے ہو جاندے نے، پھر امتحان اولاد دا شروع ہو جاندا ہے۔ گل دی سمجھ آ رہی جی کوئی نہ؟ قرآن نے کہا کہ جدوں دوواں چوں ایک بڈھا ہو جائے یا دوویں بڑھاپے نو پہنچ جان، احسان دی پہلی شک کی ہے فلا تقل لہما اف، انہاں نو اف بھی نہیں کہنا، یہ پہلی شک ہے۔
اف دا مانا عربی زبان دے اندر دنیا دا گھٹیا ترین لفظ جڑا ہے نا اوف ہے، اس تو گھٹیا لفظ کوئی نہیں۔ قرآن نے کیا کہ انہوں نے احسان کرنا ہے، احسان تو مراد کی ہے کہ انہوں نے اوف بھی نہیں کہنا۔ بڈھے ہو گئے نے، بڑھاپے پہنچ گئے نے، بابے کو بعد ویلے کوئی ایسی گل نکل جاندی ہے۔ اگے دوجی شے کی ہے ولا تنہرہما، انہوں نے ڈانٹنا بھی نہیں۔ ہن ڈانٹی دا چھوٹے نو ہے، ماں باپ تے وڈے نے، اس طرح ہی ہے نا، چھوٹے نو ڈانٹی دا کدی وڈے نو کہ ڈانٹے ہے، لیکن ماں باپ دے بارے چ کیوں آیا قرآن چ کہ ڈانٹنا نہیں؟ انہاں نہ اچھی نہیں بولنا، ڈانٹنا نہیں۔ ڈانٹن تو مراد ہے جدو ماں باپ بڈھے ہو جاندے نے، انہاں دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں نے، بابے کو یا ماں کو بعد ویلے کوئی ایسی گل ہو جاندی ہے، ایسا کم ہو جاندہ ہے، تو یہ نہیں کہنا ابا تینوں عقل نہیں، تو ایویں بولی جانا ہے، ماں تینوں پتہ ہی کو نہیں، تو ایویں بھی رولا پایا ہے، یہ گل نہیں کہنی۔ ولا تنہرہما، ڈانٹنا نہیں۔ احسان دی دوجی شک تیسری کی ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، نرم لہجے چ، دھیمے لہجے دے اندر، اچھی سنگ پھاڑ کے نہیں بولنا، باپ دی اکھ چ اکھ پا کے گل نہیں کرنی۔ امام ابن سیرین فرماندے نے کہ بیٹا اپنے باپ کے سامنے کھلو کے گل کرے تو اس طرح کھلوئے جس طرح ایک غلام اپنے آقا دے سامنے کھڑا ہے۔ توجہ ہے نا سارے دی، کو گل دی سمجھ آ رہی ہے؟ توجہ ہے، گوڈے چھڑ دیو، بالکل اکھاں نو چکا کے، سینہ تان کے نہیں۔ اگر تو سینہ تان کے گل کریں گا، اکھ چک پا کے گل کریں گا، یہ بھی بے ادبی دے زمرے چ۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، کریمانہ انداز چ گفتگو کرنی ہے باپ نہ اور ماں نہ، بالکل نرم لہجے چ، دھیمے انداز چ، اچھی نہیں بولنا۔ یہ تین شکاں ہو گئی ہیں۔ چوتھی کی ہے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، دو میں بازو ٹلے چھڑ دے، باپ دے سامنے بازو ٹونک کے گل نہیں کرنی، ابا تینوں سمجھ نہیں آتی بھائی میں تینوں کی کہہ رہا، ایویں نہیں۔ ابا تینوں سمجھ نہیں آتی، تینوں 1000 دفعہ سمجھایا، تو جدو تو چھوٹا ہونا ہے تو 1000 سوال کرنا ہے، کدی ابے بھی غصہ کیتا سی؟ بول دے نہیں، تو 1000 دفعہ پوچھنا سا، سوال کرنا سا، 1000 دفعہ چیز مانگنا سا، کدی پیو دے متھے تے سلوٹ ویکھی سی؟ اج باپ تیرے کو دوائی دے پیسے مانگدا، تیریاں سلوٹاں ہی نہیں دور ہوندیاں، تو آنا ابا تو کام ہی پڑھ لیا، دوسرے تیرے پتر نہیں، میں کلہ ہی ہاں۔ تو اللہ دا شکر ادا کر، تیرا باپ تیرے کولوں مانگدا ہے، بول دے۔ فرمایا اپنے بازو ٹلے چھڑ دے۔ پھر رب نو یہ گل کہنی ہے، پنجویں شک احسان دی کی ہے، فرمایا وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اللہ انہاں دعاں دے اتے رحم کر، اللہ انہاں اے 5 شکاں نے احسان دیاں جڑیاں اللہ نے قرآن دیاں انہاں 2 آیات چ بیان کیتیاں۔ اگے بھی تسی سن دے ہو مضمون، علماء سنان دے۔ آئیے ہن دوسری شک کی ہے، قرآن دے اندر 5 مقامات نے جتھے اللہ نے والدین دی خدمت نو اپنی عبادت نہ اٹیچ کیتا ہے، اپنی عبادت نہ اٹیچ کیتا ہے۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، احسان، عبادت میری تے خدمت، بولو بولو، خدمت والدین، یہ پہلا مقام۔ دوسرا کی ہے، فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اے بنی اسرائیل والیو، عبادت میری کرنی ہے، میرے تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی۔ تے دوجی گل اے وے بڈھے والدین نہ احسان کرنا ہے،
بڈھے والدین احسان تو مراد کی ہے انہاں اگے اف نہیں کرنی، ڈانٹنا نہیں، نرم لہجے چ گفتگو کرنی ہے، بازو ٹھلے چھڈ کے انہاں نال گفتگو کرنی ہے، نظراں جھکا کے گفتگو کرنی ہے۔ اگے تیسرا مقام وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا، عبادت میری کرو، میری ذات نہ کسے نو شریک نہیں ٹھہرانا۔ تے دوسری گل ہے بوڑھے والدین نہ احسان کرنا ہے، بوڑھے والدین دی خدمت کرنی ہے۔ قرآن دا چوتھا مقام قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ علیکم اللہ تشرکوا بہ شیئا وبالوالدین، اللہ اے میرے محبوب انہاں نو کہہ دیو آ جاؤ میں دسنا وا جیڑیاں چیزاں اللہ نے تواڈے تے حرام کیتیاں نے انہاں چو پہلی گل شرک حرام کر دیتا ہے، دوجے نمبر تے والدین نا جیڑی بدتمیزی بے ادبی اللہ نے حرام کر دیتی ہے۔ یہ چوتھا مقام پنجواں فرمایا انشکر لی والی والدیک، او میرے بندے میرا بھی شکر ادا کر تے بڈھے والدین دا بھی شکر ادا کر۔ کتنے مقام ہو گئے؟ بولو بھی یار، 5۔ اللہ نے اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے۔ ہونے دی وجہ کی ہے مین فرمایا میری عبادت تو تاں کرنی ہے میرے جیسا داتا کوئی نہیں، تے بڈھے ماں باپ دی خدمت تو تاں کرنی ہے انہاں جیسا جہان چ ناتا کوئی نہیں۔ پوری کائنات دے لوکاں دے داتے ساڈا ہی کوئی ہے، لوکاں دے داتے سارے کٹھے کرو تے عرش والے داتا دا مقابلہ نہیں کر سکتے۔ بولو تے پوری دنیا دے رشتے ناتے کٹھے کر لے، تیرے ماں باپ دے ناتے دا کوئی ناتا مقابلہ نہیں کر سکتا۔ کہ کر سکتا ہے کوئی ہے جی ماں باپ دے ناتے ورگا کو وکھاؤ دنیا چ؟ اور دنیا چ کوئی تیرا رشتہ ہے باپ دا تے ماں دا جنوں بغیر لالچ تو تیری ذات نہ پیار ہے، انہوں کوئی تیرے کو لالچ نہیں۔ ہن ذرا غور کیجئے باپ دا ادب تے ماں دا کیوں کرنا ہے؟ یہ تیرے اب نے تے او دی عبادت کیوں کرنی ہے؟ وہ تیرا رب ہے، رب انہوں کہندے نے جیڑا ڈائریکٹ رزق دے رہا ہے، جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب باندے نے۔ سمجھ آ رہی؟ تے رب بھی ایک ہے تے اچھی بولو اب بھی وہ پیو ایک ہی ہوندا ہے نا، بولو تے صحیح۔ کسے نو پوچھو کنے ابے نہیں کہے گا، یہ یہودی نو پوچھو، عیسائی نو پوچھو، مجوسی نو پوچھو، ہندو نو پوچھو، کسے مذہب دے کسے بندے نو پوچھو کہے گا ابا تے پیو ہوندا ہی ایک ہے۔ ہن رب کون ہے جڑا رزق دے رہا ہے؟ اب کون ہے جدے ذریعے رزق اولاد تک پہنچ رہا ہے، انہوں عربی چ اب باندھے نے۔ ہن جدے ذریعے رزق آ رہا ہے او دے نہ تینوں دجا اب وارا نہیں کھاندا، تے جڑا تینوں سارا کوئی ڈائریکٹ دے رہا او دے نہ کئی رب بنائی پھرنا ہے، کئی مشکل کشا بنا لینی، بول دے نہیں کئی حاجت۔ وہ پوری کائنات نو رزق کون دیندا ہے؟ اللہ تے نالے کلا۔ پورے جہاناں نو کون پال دے؟ سارے جہاناں نو پالے پیا کلا۔ واہ میرے مولا واہ میرے اللہ، الحمدللہ رب العالمین۔ رب دا معنی کی یہ پالن والا، جہاناں نو پالن والا کون؟ حضرت موسیٰ علیہ السلام آندے نے اللہ بھوک بڑی لگی ہے، روٹی چاہی دی ہے۔ اللہ بھوک لگی ہے، فرمایا موسیٰ اچ کی ہے یاس ہے، فرمایا انہوں پتھر تے مار، اللہ ایٹ سوٹا ہے ٹوٹ جائے گا، فرمایا اج میں کہنا میرے کہن تے مار، جدو مارے ہے وچوں پھر پتھر پھر پتھر پھر پتھر، 7ویں پتھر دے پیڑ چ کیڑا ہے جدے منہ چ تازہ سبز پتہ
تے نبی موسیٰ حیران ہو گئے. فرمایا موسیٰ پریشان نہ ہو, اس کیڑے دے منہ نہ کان لائے, آندا کیے پیا. تے کیڑا کہہ رہا سبحان من یرانی وَيَسْمَعُ کلامی وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي. موسیٰ جی پاک او ذات جڑی ستویں عرش تے ستویں پتھر دے پیٹ چو میریاں پکارا پئی سن دیئے. پاک او ذات جیڑی میری کلام نو آسمانہ تے سن دیئے تے ستویں عرش تو ستویں پتھر دے پیٹ چ مینوں ڈائریکٹ پئی ویندی ہے. تے پاک او ذات موسیٰ جی جیڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے تے بھلدی بھی نہیں. اس واسطے پوری کائنات نو پالن والے نو کی آندے نے رب. سارے جہاناں نو پالے پیا کلا. واہ میرے مولا, واہ میرے اللہ. اے مخلوق تیری تیرے تے راضی, ہر روز کھاوے روٹی پہ تازی. پتھراں چ پالے کیڑا ہرا تلا. واہ میرے مولا, کہو واہ میرے مولا, واہ میرے اللہ. زمین دے وچوں انگوری اگاویں, تھوڑے دانے آندے لکھاں بناویں. بولو کلے دے وچ کنا بھی پانے ہاں؟ 40 کلو 50 کلو پانے کلوਆਂ دے نال. تے جدوں کنک کٹی دیئے پھر 50 من. انہاں کلوਆਂ نو منا چ تبدیل کرن والا کون ہے؟ ہاں زمین دے وچوں انگوری اگاویں, تھوڑے دانے آندے لکھاں بناویں. سجن دشمن کھاندے مکدا نہیں گلا. واہ میرے مولا, واہ میرے اللہ. عجب کاراگری تیری اے ساری, مجھاں دے تھنا چو ہندا اے جاری. چٹا دودھ جہانو اولا. واہ میرے مولا. ہواواں چ اڈ دے نے لکھاں پرندے, شیر چیتے بلے جنگلی درندے. رج رج کھاون کر کر تسلا. واہ میرے مولا. اے ڈڈو کمے مچھیاں اے تیریاں نے فوجاں, پانی دے اندر کرن پئیاں موجاں. نظراں تو اولے سمندراں دا تھلا. واہ میرے مولا. کون دین والا؟ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات. ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین. ایدہ میرے علیہ کو ہو والحیو, او جیوے جیوے نت جیوے. ہو والحیو لا الہ الا ہوا فدوہ مخلصین لہ الدین. الحمدللہ رب العالمین. جتھے دونوں شیخو پوری لیٹے نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں. حضرت حافظ عبداللہ صاحب شیخو پوری, شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری, اللہ انہاں دیاں قبراں نو جنت الفردوس دے بغیچے بنا. اللہ ذرا غور کیجئے. اور رب العالمین رب آندے ہی انہوں نے. اگر لفظ رب دی تشریح کرا تو کوئی 1.5-2 گھنٹے چاہیے نے صرف لفظ رب دے اتے. پھر رب آندے کنوں نے, لیکن میرا مضمون ہے نہیں. میرا مضمون ہے لفظ اب. وَبِالْوَالِدَيْنِ احسانا, بڑھے ماں باپ نہ نیکی کرنی ہے, انہاں نو چڑکنا نہیں. بولو انہاں تے اگے اچھی بولنا نہیں. 3 بندے ایسے نے, صحیح ترغیب و ترہیب باب حقوق الوالدین, علامہ البانی نے نہ تھی سانو ٹھیک ہے. 3 بندے ایسے نے, ثلاثۃ لا ینظر اللہ یوم القیامہ. 3 بندے ایسے نے جنہاں وال قیامت دے دن رب نے ویکھنا ہی نہیں.
آؤن گے اللہ دی عدالت دے اندر تے اللہ انہاں دے ول نظر اٹھا کے ویکھے گا نہیں. انہاں چو پہلا نمبر العاقل والدی ہے، جڑا والدین دا گستاخ ہے اللہ نے او دے ول قیامت نو ویکھنا ہی نہیں. وَمُدْمِنُ الْخَمَرْ جڑا ہمیشہ شراب پیندا ہے اے دے ول بھی اللہ نہیں ویکھن گے. تے جڑا احسان کر کے احسان جتلاندا ہے اے دے ول بھی قیامت نو رب نے نہیں ویکھنا. فرمایا ثلاثۃ لا يدخل الجنۃ، قیامت دے دن تین بندے ایسے نے جنہ جنت چ کدی بھی داخل نہیں ہونا. انہاں دے وچوں پہلا نمبر ماں باپ دا جڑا گستاخ ہے اے کدی بھی جنت چ داخل نہیں ہوئے گا. تے تین بندے ایسے نے جنہ دی اللہ کوئی نفلی فرضی کوئی عبادت بھی قبول نہیں کردا. جیڑا والدین دا گستاخ ہے یہ تہجد گزار ہوئے، عمرے تے عمرہ کرے، حج تے حج کرے، اگر دا والدین دے تے ناراض ہے اتو آواز آندی ہے مینوں تیری تہجد تے حجاں دی لوڑ ہی کوئی نہیں. ماں پیو تائیں جڑکی نائی تے اوف نہ کری مولے. ماں پیو تائیں جڑکی نائی تے اوف نہ کری مولے. ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے. ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری. اوے کر کے خدمت تابعداری تے دل انہاں دا ٹھاری. ماں پیو تائیں جڑکی نائی تے آکھی یا رب سائیں انہاں پالیا میرے تائیں تے کر انہاں دے حق دعائیں. اس واسطے والدین نہ نیکی کریا کر. جڑا والدین دا گستاخ ہے آمینہ دلال فرماندے نے او دی اپنی دعا بھی قبول نہیں ہوندی، او دے حق چ کوئی ولی بھی دعا کرے او دی دعا بھی قبول نہیں ہوندی. بڑا بد نصیب ہے. نبی علیہ السلام دے صحابہ کہن لگے اللہ دے رسول اکبر الکبائر سب تو بڑا گناہ کیڑا ہے؟ فرمایا الاشراک باللہ، اللہ دی ذات نہ شرک کرنا. اس تو بڑا گناہ کوئی نہیں. اللہ دے رسول ثم ایون، پھر اس تو بعد کدا نمبر ہے؟ فرمایا وا عقوق الوالدین، والدین دا نا فرمان جڑا ہے نا او کبیرہ گناہ ہے، صغیرہ نہیں. اٹھائیے کتاب الکبائر امام ذہبی رحمہ اللہ دی، انہوں نے باب بنے ہیں باب عقوق الوالدین کہ والدین دی نافرمانی کبیرہ گناہ ہے. کوئی صغیرہ ہوندے نے، صغیرہ گناہ وضو کرنا نماز پڑھنا معاف ہو جاندے نے. کبیرہ گناہ جب تک توبہ نہیں کرو گے، اس گناہ تو مکمل اجتناب نہیں کرو گے، وہ معاف نہیں ہوئے گا. صغیرہ گناہاں دا تعلق جیڑا او استغفار دے نال ہے تے کبیرہ گناہاں دا تعلق لفظ توبہ دے نال ہے. یہ ہن کبیرہ گناہ والدین دی گستاخی کرنا. اور اگلی سنو، امام ذہبی نے ایک حدیث آندی مرفوع حدیث ہے، قیامت نو کچھ لوگ ہون گے جڑے جنت تے جہنم دے درمیان چون گے، جنوں اصحاب الاراف کیا جاتا ہے. عراف ایک جنت تے جہنم دے درمیان چ ٹیلا ہے اچا سارا. یہ بندے کچھ کھڑے نے، جنت سامنے میں جا نہیں سکن گے، جہنم سامنے میں ادھر بھی جا نہیں سکن گے. عبداللہ بن عباس نے پوچھا جی یہ کون لوگ نے؟ فرمایا خرجوا الی الجہاد بغیر رضا آبائہم و امہاتہم، جنہوں نے اپنے ماں باپ کی جہاد کیتا ہوئے گا نا، یہ ماں باپ دی نافرمانی انہاں نو جنت چ نہیں جان دے گی.
تے جیڑی انہاں شہادت لئی ہے وہ شہادت انہاں نو جہنم چ نہیں جان دے گی حتی یقضی اللہ امرا، انہاں دا فیصلہ اللہ دے سپرد ہوئے گا۔ تے جیڑا والدین دا مؤدب ہے اللہ انہوں مستجاب الدعوات بنا دیندے نے۔ جیڑا باپ دا ادب کردہ ہے، ماں دا ادب کردہ ہے، جدوں دعا کرے گا اللہ دی دعا نو قبول کر لین گے۔ تو ساں کہنے دی دلیل کی ہے، حضرت صحیح مسلم دی روایت آقا فرماندے نے عمر جدوں تو مکے جائیں گا اتھے ایک کرندہ ویس آئے گا، او دیکھو دعا کرائیں اللہ او دی دعا نو رد نہیں کر دے۔ محبوب جی او دا عمل کیے، فرمایا وہ اپنی بڈی ماں دا خدمت گزار ہے۔ ذرا غور کیجئے، صحیح مسلم دی روایت ہے آقا دنیا تو فوت ہو گئے، میں قربان جاواں حضرت ابو بکر بھی دنیا تو چلے گئے، حضرت عمر دی خلافت دا دور آیا ہے، عمر مکے چاہندے نے حج کرن واسطے، پوچھا ایتھوں کوئی قافلہ آیا کرن دے وچوں آیا ہے؟ فرمایا تواڈے وچ کوئی اویس نامی آدمی آیا کہ نہیں؟ آیا ہے۔ اویس نو جا کے ملدے نے، مدرا جیدہ قد ہے، کالا جیدہ رنگ ہے، ایڈا خوبصورت نہیں۔ حضرت عمر آندے نے اویس میرے واسطے دعا تے کرنا۔ اویس آندا عمر کیویں دیاں گلاں کردے ہو، ساری زندگی نبی دے گوڈے نہ گوڈا لا کے بیندا رہیا ہے، تینوں نبی نے کعبۃ اللہ دا لڑ نپ کے رب کولوں منگ کے لیا سی۔ اوے عمر تو زمین تے بولنا ہے، عرشاں تو رب تیرے بولن تے تیری خواہش نو قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیندے نے، تے تینوں نبی نے کئی دفعہ جنت دیاں بشارتاں دتیاں، اج دعاواں میرے کولوں کران دے ہیں۔ حضرت عمر آندے نے اویس میں دعا نہیں سی کرانی، تیرے بارے چ زبان نبوت نے دسیا سی اویس نامی آدمی ملے گا، وہ دیکھو دعا کرائیں اللہ دی دعا رد نہیں کر دے۔ فرمایا اویس عمر دا کیتا ہے جہان غلط ہو سکتا ہے، میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ تے ہن دعا کیڑی کرائی ہے پیا مکے دے پہاڑ سونے دے بن جان، یا میری خلافت کوئی ہور 20 سال بچ جائے؟ اور دعا دے الفاظ سنو صحیح مسلم دے، حضرت عمر آندے نے اویس آئی دعا کر درد دل نہ اللہ عمر دے گناہ معاف کر دے۔ اللہ اکبر۔ اے اویس کلمہ پڑھ لیا ہے، تابعی ہے، صحابی بننا چاہتا ہے، نبی علیہ الصلوۃ والسلام کو آندا ہے لیکن ملاقات نہیں ہوندی، چلے گئے پھر پیغام بھیجیا ہے محبوب جی ہن رہا نہیں جاندا، ہن تے محبت دی اخیر ہو گئی ہے، میں تھوڑا چہرہ ویکھ کے صحابی رسول بننا چاہنا۔ او شیخو پوریو پتا جے نبی دے چہرے نو ایمان دی حالت ویکھنا کڈا وڈا عمل ہے۔ آقا فرماندے نے تینوں عمر نو مل جائے، عمر نو دے برابر تو نیکیاں کریں، عمر نو دی عبادت ایک پلڑے چ، میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ نبی نو دی عمر کنی ہے؟ 1780 سال عمر ہے۔ البدایہ چ امام ابن کثیر رحمہ اللہ لکھ دینے 950 سال تے نبی نو نے اللہ دی تبلیغی کر چھڑی ہے۔ فرمایا تو 1780 سال نمازاں پڑھے ہیں، روزے رکھیں، حج کریں، عمرے کریں، تیری اے عبادت ایک پلڑے دے اندر، تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر۔ صحابیت دا منصب کنا اونچا ہے، لیکن آقا فرماندے نے اویس تیری ماں زندہ ہے؟ جی اللہ دے رسول ماں تے زندہ ہے۔ فرمایا بڈھی ماں دیاں خدمتاں کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی۔ میرے بھائی ماں باپ دی قدر کریا کر، اے دو دروازے نے دعاواں دے، یہ دو کانا نہیں دعاواں دیاں، ایک تیرا باپ تے تیری ماں ہے۔ امام ابن تیمیہ دا بڑا نام ہے، میں اگلے دن پڑھیا امام ابن تیمیہ دی ماں جدوں ویڑے چ بیٹھی ہوندی سی، کوٹھے تے نہیں سن چڑھ دے کتے میری ماں نالوں اچا نہ ہو جاواں۔
اگلے دن ایک میرا یار ہے پروفیسر ہے وہ دی ماں فوت ہو گئی. میں انہوں پوچھا تیری ماں تیرے نہ رہندی سی؟ اگوں رو پیا کہنے لگا پسروری صاحب میری ماں میرے نال نہیں سی رہندی میں اپنی ماں نال رہنا سا. تو اللہ دا شکر نہیں ادا کردا؟ اگر 4-5 بھرا نے جہدے نال ماں رہندی ہوئے کنا خوش نصیب ہے. انہیں کیا کسی کے حصے میں مکان آیا کسی کے حصے میں دکان آئی. میں گھر میں سب سے چھوٹا تھا میرے حصے میں میری ماں آئی. تے ماں دے پھر ماں ہی ہوندی ہے نا وہ بولتے نہیں. ماں ہی ہوندی ہے. جیڑا درد اللہ نے ماں دے پیٹ چ رکھیا نا دیکھو نا ایک میم محمد دی ہے تے ایک میم ماں دی ہے. ماں دی میم دے اندر اولاد دا درد ہے محمد دی میم دے اندر پوری امت دا درد ہے. کیویں درد ہے؟ آقا فرماندے نے تعذبہم فإنہم عبادک. اللہ میری امت دے لوکاں نو عذاب دے گا بندے تے تیرے ہی ہون گے نا. تے ماں جڑی ہے وہ ماں ہے. پتر لکھ واری گستاخی کرے کدی ماں بد دعا نہیں کرتی. تیری بد دعا کو بچ بھی جائیں. ساڈے مولانا عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ فرمایا کرتے نے 70 ولی ایک پاسے دعا کرن تیری ماں کلی ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں نالوں پہلے تیری ماں دی دعا قبول کر دے. تے جڑا باپ ہے نا یہ دی دعا دی قبولیت دی شرط تے آمینہ دے لال نے زبان نبوت جو دیتی ہے. زمین دی دھرتی تے ایک کوئی شخصیت ہے وہ تیرا باپ ہے جدی دعا اللہ رد کردہ ہی نہیں. فرمایا کنے میں جڑا کدی اللہ دی وحی تو بغیر بولتا ہی نہیں. ماں دے بارے بھی نبی علیہ السلام نے نہیں فرمایا باپ دے بارے فرمایا. اور کیا باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے. اگر ماں دے قدمہ تھلے جنت ہے نا اس جنت دا درمیانہ مین گیٹ الوالد اوسط ابواب الجنہ. ماں دی خدمت کر. اگر باپ نو پیچھے سوڑ چھڑے آئی تے جنت چ داخل کدھر ہونا ہی. کئی مولویاں نے ماں کر کے پیوانو انجی کھڈے لین لا چھڑیا. وہ ماں تاں ہی بنی ہے نا جی ابا ہے. جی ابا نہیں سی تے ماں کتوں بننا سی. تے پیو دا قدر ہی کوئی نہیں. قرآن نے لفظ والدین پیش کیتا ہے. صرف والدہ دا لفظ نہیں آندا. والدین چ ایک ماں ایک باپ. ماں نو بھی اللہ نے بڑا مقام دیتا ہے. صحابی آیا اللہ رسول سب تو زیادہ خدمت کیری کراں فرمایا ماں دی. پھر فرمایا ماں دی. پھر فرمایا ماں دی. چوتھی دفعہ کیا ثم ابو کا پھر تیرا باپ ہے. حضرت جہمام رضی اللہ تعالیٰ عنہ جہاد تے نکل دینے تے آندے نے محبوب جی میں جہاد تے جانا چاہنا. آقا فرماندے نے 10 تیری ماں زندہ ہے. جی اللہ دے رسول ماں تے زندہ ہے. فرمایا واپس جا بڈھی ماں دی خدمت کر اللہ تینو جہاد دا ثواب عطا کر دیں گے. ایک صحابی کروں چلے ہے ہجرت کر کے چلا ہے. ماں تے باپ بڈھے نے دوویں ہی رون لگ پے. پتر سانو چھڈ کے جانا پیا. ننگدا نبی علیہ السلام کو آ جاندا ہے. آن کے آندا ہے محبوب جی میں ہجرت کر کے جا رہا تے میرے مائی تے باپ گھر دے اندر رو رہے سن. آقا فرماندے نے فرمایا تو ہجرت کیوں کر لگا ہے؟ سونیا محبوبہ تسی فرمایا ان الہجرت یہدم ما کان قبلہ. ہجرت جیڑی ہے یہ دی وجہ تو اللہ پہلے زندگی دے گناہ معاف کر دیندا ہے. آقا فرماندے نے واپس جا جویں بڈھے ماں باپ نو روایا ہی اوویں انہاں نو ہسا اللہ تینو ہجرت دا ثواب ایتھے ہی عطا کر دیں گے. علماء موجود نے. تسی کوئی نبی ایسا دسو جن نے اپنی دعا چو اپنے والدین نو باہر کڈیا ہوئے. ایک نبی دس دیو. ایک معمولی عمل نہیں. اکبر بادشاہ سی نا. اکبر بادشاہ 2 ملکاں دا حکمران سی. ماں مر گئی تے روندا بڑا سی. بڑا رویا. کہ پوچھا اکبر رونا کیوں ہے؟
کہنے لگا اس واسطے نہیں روندا ماں ٹر گئی، رونا اس واسطے اس کمرے چو آواز آتی اکبری ارا نا گل سن ذرا. ہوں سارے بادشاہ دے کہنے والے آئے نے، اکبری کہنے والا کوئی نہیں، ایک ماں ہی سی. ہوں اکبری مینوں کسے نہیں کہنا. حضرت علامہ اقبال سن نا رحمہ اللہ، تو انہوں دی ماں فوت ہو گئی. آپ وہ انگلینڈ دے اندر پڑھتے سن، انگلینڈ دے اندر تعلیم حاصل کر رہے ہیں، تے ماں فوت ہو گئی سیالکوٹ. تے ادھی رات دا ٹائم ہے، جدو پتہ لگا ماں مر گئی ہے، تے علامہ اقبال پھر قلم لے کے بہ گیا. تے پتہ کی آندے نے، اب کس کو ہوگا وطن میں میرا انتظار. ماما مر جان تے پھر انتظار کو نہیں کرتا. نہیں تے مینوں پوچھ لو نا، میری ماں زندہ سی نا، جدو تہجد واسطے اٹھنا نا 2:30 بجے پہلے منو فون کر، 3 بجے تے پوچھنا کہ ہاں یوسف پتر کتنے میں، یوسف کتنے پہنچے ہیں. جدن دی ماں مر گئی ادن دا یوسف کو نہیں آندا. شیر پاکستان سارے آندے نے، خطیب پاکستان آندے نے، حافظ صاحب آندے نے. وہ یوسف ایک میری ماں ہی سی جڑی کہی نہیں سی. تے جدوں دی ماں ٹر گئی پھر 3 بجے 2:30 بجے کسی دا فون بھی نہیں آیا پہ تو کتنے پہنچیا، کس حال چ. 8 پتر بھی ہون تے 7 گھر ستے ہون نا، تے 8واں باہر ہوئے تے ماں دروازے کے بیٹھی ہوندی ہے، 8واں جے آیا نہیں. بیوی سو گئی، بچے سو گئے، سارے ہی سو گئے. علامہ اقبال آندے نے اب کس کو ہوگا وطن میں میرا انتظار. میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار. مرکت پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا. ماں دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا. ماں تہجد دیاں دعاواں چ کون یاد کرے گا. تے گل بڑی با کمال ہے. آندے نے عمر بھر تیری محبت میری خدمت گر رہی. عمر بھر تیری محبت میری خدمت گر رہی. تیری خدمت کے قابل جب ہوا تو چل بسی. میرے بھائی امامہ ٹر جان سارے رشتے مل جاندے نے. رن مر جے تے ہور لب جاندی ہے، پر ماں مر جے تے ہور نہیں لبدی. اس واسطے اس ماں دا قدر کریا کر. میں تے امام ذہبی رحمہ اللہ فرماندے نے حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے جاندے نے تے سنے جتیاں جاندے نے. جدو ماں مر گئی ہے فرمایا موسیٰ جتی اتار کے آئیں، جس ماں دی دعا سی ہن ٹر گئی ہے. نہ انہاں نو تنگ کریا کر تے نہ اچھی بولیا کر، نہ باپ بڈھے نو ستایا کر. نبی علیہ الصلوۃ والسلام دی سکی ماں کوئی نہیں، رضائی ماں ہے. تے حنین جدو فتح ہویا ہے تے ماں آئی ہے، ہاتھ کڑی لگی ہے، تے ایک رضائی بھین بھی ہے. نبی دی سکی بھین بھی کوئی نہیں سی، سکا بھائی بھی کوئی نہیں سی. رب نے کیا سونیا تو زمین تے کلا، میں عرش تے کلا. تو علا کل، میں علا کل شیء قدیر، تو سراج منیر ہے. کوئی رشتہ نہیں. تے بھین آئی جیڑی دودھ دی بھین سی، میں تے ہاتھ کڑی لگی، ماں نو ہی لگی. کہندیاں نے نبی دے سپاہی تہاڈا جرنیل کتھے وے؟ کہن لگے اماں تو کی کہنا ہے، تو تے عیسائی یا یہودن قبیلے نہ تیرا تعلق ہے، تو ساڈے نبی نو کی کہنا ہے؟ فرمایا ذرا ملاؤ تے صحیح، جدو اکھاں چکھاں مل گیا سارے راز ہی کھل جان گے. رحمت للعالمین جی قاضی سلیمان آندے نے دور خیمہ لگا سی تے بھین نے جا کے نا ایویں بازو تو کپڑا تاں کیتا ہے تے آندی ہے ویرا
یہ ہن 55 سال تو بعد اج ملاقات ہوئی ہے بھن دی اپنے ویر نال تے ایویں کپڑا تاں کر کے ویرا تینوں چھوٹیاں ہوندیاں لوریاں دیندی رہی ہاں تے اے ایک دن تو دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے اللہ اللہ تے نبی نے قدر کنی کیتی ہے رضائی ماں دی تو سکی دی نہیں کردا سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وہاں تیری پین رضائی تے تو وے ویر پیارا تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں شیما اے تیری ماں حلیمہ اسی دوویں ہی تیریاں دائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی اج تو بن گیا پیر جگاں دا تے پایا ہی شان اچیرا اے صحابہ تیرے پکڑ لے آندا کنبا قبیلہ میرا اج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے تے ویکھ موڈیاں اتوں چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما حلیمہ کارن تے ادبا نال بٹھائی اور جس چادر دا ذکر قرآن چا یا ایوہ المزمل یا ایوہ المدثر رب نے نبی نے پاک چادر اپنی رضائی ماں تے رضائی پہن دے تھلے وشا دی تھی تو سکی ماں دا ادب نہیں کرتا کئی ایڈے بد نصیب نے کئی سال ہو گئے نے سکے پیو نہ بول دے ہی نہیں ہاں ایسے بھی پتر ہے جے ماں نو نہیں بلاندے کیا کئی بندے ایڈے میں کی کما پڑھے لکھے بڑے بڑے تے ماں باپ نو اولڈ ہوم چی چھڈ آندے نے چھڈے دے نے کہ نہیں لیکن یاد کر ایک وقت آنا ہے جس ٹوپے لینا ہی نہ دینا ہی اس ٹوپے لین واسطے بھی تیار ہو اگر تو اج ماں باپ نو اولڈ ہوم چی چاہنا تو تو کر رہے گا ساڈے سامنے آلدا سیالکوٹ دے کول سچا واقعہ ہے ایک بندے نے اپنے پیو نے چکیا تے لگا نہر چ سٹن تے پیو تو بول کے آندا پتر اس جگہ تے میں اپنا پیو سٹیا سی تھوڑا جہا اگے کر کے سٹنا جس ٹوپے دینا ہے نا اس ٹوپے لینا بھی ہے لاہور دا واقعہ ماڈل ٹاؤن دا باہر جڑا نوکراں واسطے کمرہ نہیں کوٹھی چ پایا ہوندا اوتھے انہیں ابے نو رکھیا سی تے ایک کوئی برتن سن جہدے چ پیو دی اندروں روٹی آوندی سی باپ فوت ہو گیا بعد چوئی بندہ بڈھا ہویا ہے او دی اولاد نے اسی ہی کوٹھے چوں واڑیا لگا رون کے پتر ہے مینوں کتے اے ابا جی ساڈا دادا بھی تے ایتھے ہی رکھیا تو جس برتن چ اپنے پیو نو روٹی دیندا سی اسے برتن چوں دی روٹی آوندی سی کہنے لگا پتر یہ تے برتن بڑے پرانے نے تے ابا جی یہی تے یہی سمجھا سی بھی تسی دادا جی نو روٹی دیندے رہے ہو بھی برتن بڑے آلہ نے تو ہن تھانوں ہی جی کھوانی ہے اس واسطے میرے بھائیو ایک قرآن دی شیک کے نا نبی ابراہیم نے پوری زندگی یا آباتی یا آباتی یا آباتی کیا ہے ابا جی یہ معنی کی ہے ابا جی تے جدو پتر نو کیا ہے نا مشرک پیو دی خدمت کیتی تے پھر رب حبلی من الصالحین کیا ہے تگو آواز کیا یہ فبشرناہو بغلام حلیم ان ابراہیم لأواہ حلیم ابراہیم تم ہی حلیم تے تینوں جڑا پتر دیاں گا وہ بھی حلیم تو چھری پھیرن چ حلیم ہے اور چھری پھران چ حلیم ہے تینوں ہن پتر اسماعیل دیاں گا ٹرک لنگ جائے تے سی بھی نہ کرے اور شیخو پوریو جڑا بڈھے ماں باپ دا خدمت گزار ہوندا ہے
مشرک پیو دی بھی عزت کردا ہے، اللہ انہوں پتر اسماعیل ورگا دیندا ہے۔ اگر چاہنا ہے منو اولاد اسماعیل ورگی ملے تو اپنے بڑھے ماں باپ دی خدمت کریا کر۔ ساری زندگی دعاواں نہیں کیتیاں ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب؟ نبی ابراہیم نے دعا کی تھی کہ نہیں؟ تو نبی پاک نے فرمایا دو دعاواں نے اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا، ابو بکر نے سکھائی، ابو بکر نے دعا پڑھے، ایک اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنۃ المحیا والمسیح الدجال واعوذ بک من فتنۃ المحیا والممات اللہم انی اعوذ بک من الماسی والمغرب۔ یہ دعا دو جنون۔ اس تو بعد چیڑی دعا چاہو نبی علیہ السلام نے پکیا وہ پڑھ لو التحیات۔ محدثین آدھے نے پڑھنی چاہیے ربنا اغفر لی، پڑھ دے نہیں بولو بھی ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی والی والی۔ اگے حدیث سنو، جڑا بندہ یہ دعا پڑھدا ہے اللہ او دے ماں باپ دا ایک درجہ جنت بلند کر دیندے نے۔ وہ درجہ کڈا کو ہے؟ جنہ زمین تے اسمان دا خلا ہے نا، ایڈا وڈا درجہ جو جدو تو باپ واسطے دعا کرنا ہے نا اللہم اغفر لہ ورحمہ وعافیہ واعف عنہ۔ یار ایک گل اور سن لو، اگر تیرے 3 پتر نے نا، ایک پتر دین واسطے وقف کر دے، کم از کم ایک پتر نو اینے جوگا بنا جا تیرا جنازہ ہی پڑھا لے۔ تو فیکٹریاں دا مالک ہے، کارخانیاں دا مالک ہے، اگر تیری اولاد دے وچ تیرا جنازہ پڑھان والا کوئی نہیں، سمجھ میریاں ساریاں فیکٹریاں فضول تے جیڑی دعا رب نے تیرے بچے دی قبول کرنی ہے نا، وہ کسے دی قبول نہیں کرنی۔ یہ گل یاد رکھ لو۔ حافظ عبد المنان وزیر آبادی سن نا رحمہ اللہ، اکھاں تو نبینے سن، تے باپ نے کہا چلو پتر اکھاں تو نبینا ہے تے میں انہوں کو داخل کرا دینا، 2-4 سورتاں یاد کر لے گا تے کدے نماز ہی پڑھا لے گا۔ باپ دی جانے بلا انہیں قرآن دا حافظ، بخاری مسلم ابو داؤد سارا ہی حافظ بن جانا۔ تے اگو شگرد کون؟ مولانا ابراہیم میر سیال کوٹی، حافظ محمد گوندلوی، مولانا اسماعیل سلفی، یہ سارے شگرد سن۔ حافظ عبد المنان وزیر آبادی، باپ دنیا تو فوت ہویا ہے، خواب چ باپ ملیا پتر عبد المنان، دنیا چ قرآن تو پڑھنا، جنت چ درجے میرے ودن ڈے نے، ایتھے پچھتانا دوجے پتر بھی نبینے ہوندے، انہوں نے بھی قرآن دے حافظ ہی بنا چھڑدا۔ یہ چھوٹا صدقہ جاری ہے، بول دے نہیں بولو، چھوٹا صدقہ جاری ہے کہ نہیں؟ اللہ ہے ہوں کی نام ہے تھوڑا؟ عبد الرحمان بھائی عبد الرحمان صاحب اپنے باپ، انہوں دے باپ مولانا منیر صاحب شیخ الحدیث سن، انہاں واسطے اے اولاد صدقہ جاری ہے، انہاں واسطے کوئی انہاں دا پتر پڑھدا پیا وہ صدقہ جاری ہے۔ مینوں یاد ہے حافظ عبداللہ صاحب شیخ پوری رحمہ اللہ فوت ہوئے نا، تے شیخ القرآن انہاں دی میت دے کول کھلو کے فرمان لگے تبلیغ تے جڑی کر چھڑی وہ کر چھڑی ہے، 2 صدقہ جاریہ بڑے بڑے نے، ایک ہے چوک چ جڑی مسجد بنا چلا ہے تے دوجا 2 پتر تو عالم بنا چلا۔ وہ حدیث بھی آتی ہے نا، 3 چیزاں بندے نالوں منقطع ہو جاندیاں نے، ہر چیز منقطع 3 چیزاں نال نے، کیڑی کیڑی؟ صدقۃ جاریہ، مسجد بنائی، مدرسہ بنایا، ہسپتال بنایا، او علم ینتفع بہ، علم پڑھایا ہے، شاگرد موجود نے، کیوں مولانا فاروق صاحب شاگرد موجود نے، پڑھا رہے نے، پڑھ رہے نے، تھوڑی تقریر سن کے کہنے شرک تو توبہ کر لئی ہے، بدعات تو توبہ کر لئی، اگو شاگرداں نو پڑھایا، اگو عالم دین نے۔ اسی ہن صدقہ جاریہ واں، مولانا فاروق راشدی صاحب میرے استاد سن، شیخ الحدیث، میں بخاری انہاں کو پڑھی، تھوڑے دن ہوئے نے فوت ہوئے نے پچھلے ہفتے چ، اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ انہاں واسطے میں صدقہ جاریہ واں، جن طلباء انہوں کو ہزاراں طلباء پڑھے، جڑے بڑے بڑے شیوخ نے، بڑے بڑے عالم نے، بڑے بڑے خطیب نے۔ تے تیسری ولد الصالح، نیک اولاد۔ نیک اولاد جڑی ہے نا،
یہ بہت بڑا صدقہ جاری ہے. اگر اولاد نیک ہے تو بڑا بڑا صدقہ جاری ہے, بہت بڑا صدقہ جاری. مسجد دا بنانا, اولاد دا پڑھانا, علم دا بیان کرنا, علم دا پڑھانا, یہ تین چیزاں ایسیاں نے بندے دے مرن تو بعد ثواب دا TCS قیامت تک جاری رہتا ہے. بول دیں اپنے بچیاں نو دین پڑھاؤ گے نا انشاءاللہ. وہ بچہ اگر سائنسدان بن جائے, فلاسفر بن جائے, ڈاکٹر بن جائے تو انہوں نماز دا طریقہ بھی نہ ہوندا ہوئے, 10 منٹ تیریاں ڈاکٹریاں کدھر گئیاں نے, انہوں نماز دا طریقہ نہیں آوندا, نماز نہیں آوندی, جنازے دیاں دعاواں نہیں آوندیاں, تیری MA ڈگری MA کتھے گئے بھائی؟ بچہ تے وہی ہے نا جڑا دین پڑھیا, پیو دی میت اگے پئی ہے, رو رو کے دعاواں کر رہی ہے. بولتے نہیں. اس واسطے میرے بھائیو اپنے بچیاں نو دینی تعلیم نہ آراستہ کیجیے, دین پڑھاؤ. دین جڑا بندہ اپنے بچیاں نو دین پڑھاندا ہے, مرن تو بعد قبر دے اندر پیا ہے, بچہ آندا ہے ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب. جنت درجہ بلند ہو گیا ہے. ایک درجہ ان ہے جنہ زمین تے اسمان دا خلا ہے, اتنا بڑا جنت دا ایک درجہ ہے. ایک باری دعا پڑھدا ہے ایک درجہ چکیا گیا ہے, دوجی نماز سے دعا پڑھدا ہے پھر درجہ چکیا گیا ہے, 5 نمازاں چ 5 باری دعا پڑھدا ہے, 5 درجے چکے گئے. تے پھر بندہ بول کے آندا ہے اللہ میری کیڑی نیکی ہے جیڑی تینوں پسند آ گئی, اللہ میرے درجے ودتے جا رہے نے. فرمایا جس بچے نو دین پڑھا کے آیا سیں, جس بچے نو عالم بنایا سہی, قرآن دا قاری تے قرآن دا حافظ بنایا سہی, وہ دعا کری جا رہا ہے تیرے میں جنت درجات بلند کری جا رہا ہوں. اس واسطے میرے بھائی بڈھے ماں باپ دی خدمت کریا کر, ماں باپ دا ادب کریا کر. ماں باپ دنیا تو چلے گئے تو یاد رکھ پھر دعاواں کرنے والا کوئی نہیں رہے گا. اس واسطے میں کہنا چاہنا وا آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں, اتھرو ویکھ کے نکلن راواں باپ دیاں. آؤندے نے کہ نہیں؟ بولو دے صحیح. اپنی ہستی اپنی آن وی ویچ دیندا, بچیاں لئیو اپنی جان وی ویچ دیندا. بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں, آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں. غصے وچ وی باپ محبت کردا اے, تپاں بارش پالے سب کچھ جردا اے. سنگنے رخ دے وانگو نے چھاواں باپ دیاں, آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں. باپ کدی وی ہمت ٹوٹن دیندا نائی, رہندا سر دے اتے کدی وی ڈگن دیندا نائی. کنڈ نہیں لگن دیندیاں اے باواں باپ دیاں, آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں. ماں باپ دے ہوندیاں گھر وچ برکت ہوندی اے, رب دا کرم تے رب دی رحمت ہوندی اے. شانہ کی یار سناواں ماں باپ دیاں, آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں. کرم ہے واحد رب دا او دے کر اتے, ماں باپ دا سایہ سلامت جس دے سر اتے. رہندیاں جس دے نال دعاواں ماں باپ دیاں, آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر